یہ فلاں دی رسی ہے، یہ فلاں دی رسی ہے شہد دی مکھی، ایک گلاب کا طواف کر دیے، گلاب چوم دیے، شہد دی مکھی گلاب چوم دیے، موتیے دی دیوانی، سورج مکھی دی دیوانی، اے پھلاں دی فریفتہ، شہد دی مکھی دا ذوق بڑا پاکیزہ ہے، اے دا ماخذ بڑا پاکیزہ ہے، اے حرام تے نہیں ڈگدی، مردار تے نہیں ڈگدی، پلیتی تے نہیں ڈگدی، گندگی تے نہیں ڈگدی، شہد دی مکھی گلاباں دی فریفتہ ہے، موتیے تے آندی ہے، گلشن وچ آندی ہے، باغ وچ آندی ہے، چمن وچ آندی ہے، پھر اللہ تعالیٰ نے انہوں انی سینس عطا کی تھی۔ دیکھو اللہ تعالیٰ دی قدرت، مکھی نو سینس دیتی خدا نے، انہیں بنانا شہد، تے اللہ تعالیٰ نے شہد دا فارمولا مکھی نو ودیت فرما دیتا ہے، اینو پتہ ہے کنے پرسنٹ گلاب چوسنا ہے، کنے ملی گرام موتیا چوسنا ہے، کنے ملی گرام سورج مکھی چوسنا ہے، یہ خود پرسنٹیج بنا دیئے، خود پرسنٹیج بنا کے پھلاں دا رس چوس کے تے آؤں دی چھتے وچ۔ ایتھے سنو علامہ اقبال دے پیر و مرشد دی گل ایک سنا، جلال الدین رومی اقبال دا پیر روحانی، رومی کہندے نے کہ کسی اہل نظر نے شہد دی مکھی نو آکھیا کہ تیری غذائے پھلاں دا رس، تے اے ہوندا ہے کوڑا، پھلاں دا رس ہوندا ہے کوڑا، تے جڑا تو شہد تیار کر دیئے اے ہوندا ہے مٹھا، کوڑی غذا کھا کے مٹھا شہد کنج بنا لینی ہے۔ تے جلال الدین رومی مثنوی وچ فرماندے نے تے مکھی نے جواب دیتا، گفت می خوانیم بر احمد درود، بے شک ساڈی غذا کروی ہے، اسی پھلاں دا رس چوس کے تے چھتے وچ بیٹھ کے رل کے محمد تے درود پڑھنیاں وا۔ اللہ درود دا صدقہ پھلاں دے رس نو شہد وچ تبدیل فرما۔ یہ ہوں جو شہد ہے ویکھن وچ ایک چیز ہے، محلول کمپاؤنڈ ہے، قدرت کا تیار کرتا ہے، اللہ تعالیٰ دی فیکٹری دا بنیا ہویا شہد ہے، لیکن اہل نظر جانتے نے بھی شہد ویکھن وچ ایک چیز ہے، حقیقت وچ یہ سارے گلشن دا فیض ہے۔ جے گلاب نہ ہوندا تے شہد کدی نہ بندا، جے موتیا نہ ہوندا تے شہد کدی تیار نہ ہوندا، جے چمبیلی نہ ہوندا تے شہد کدی نہیں سی بننا۔ اے شہد جڑا بنیا ہے اے پورے گلشن دا فیض ہے، اے باغ دا فیض ہے۔ دل والیاں ویکھیا کربلا دے میدان وچ امام حسین دا کمال، دنیا صبر بھی ویکھیا تے سجدے بھی ویکھے تے قرآن بھی سنیا تے استقلال بھی دیکھیا تے اولو العزمی بھی دیکھی۔ اہل نظر نے آکھیا سجنا حسین نہ ویکھ، اے سارے گلشن دا فیض ہے، باغ نہ ہوندا تے شہد نہ بندا، اے کربلا دے میدان وچ فاطمہ دے لال دی استقامت، تو استقامت ویکھ لے، اے میدان کربلا وچ پورے خاندان نبوت دا فیض بن کے حسین آئے ہوئے نے۔ یہ وچ نامی دا صبر بھی ہے، خدیجۃ الکبریٰ دیاں وفاواں بھی نے، یہ مولا علی دیاں لوڑیاں بھی نے تے ماں فاطمہ دے سجدے بھی نے۔ اے جنی تربیت پاک نے دیتی اس تربیت دا مظاہرہ میدان کربلا وچ امام حسین نے کر دیتا۔ یارا میرا سلام عقیدت ہو اس گھرانے کو، میرا سلام عقیدت ہو اس گھرانے کو، میرا سلام عقیدت ہو اس گھرانے کو، حسین پال کے جس نے دیا زمانے کو، حسین پال کے، میرا سلام عقیدت ہوئے اسی گھرانے کو۔ بھائی محفل میدان کربلا دے شہیداں دی، میرا ایمان ہے تیری یہ آواز کربلا دا طواف کر کے گنبد خضرا تک پہنچنی ہے۔ سارے عرض کرو میرا سلام عقیدت ہوئے اسی گھرانے، میرا سلام عقیدت ہوئے اسی گھرانے
نے میرا سلام سچ سچ دسے ہو کچھ ڈر تو نہیں محسوس پہ کرتے نہیں حالات میں نا مطلب اچھے ہو یا کوئی شرم محسوس ہو رہی ہے بلند آواز نال صبر کرو میرا سلام عقیدت ہو اسی گھران میرا سلام عقیدت ہو اسی گھرانے میرا سلام عقیدت ہو اس گھرانے کو حسین پال کے جس نے دیا زمانے میرا سلام عقیدت ہو اسی گھرانے سرتاب قدم ہے تن سلطان زمن پھول لب پھول بدن پھول دہن پھول زخم پھول واللہ جو مل جائے میرے گل کا پسینہ مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلہن پھول اور کیا بات لگا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول میرا سلام عقیدت ہو اسی گھران میرا سلام عقیدت ہو اسی گھران میرا سلام عقیدت ہو اسی گھران میں قربان جاواں کربلا وچ امام حسین نو ویکھنا کاش تیری ماضی تے نظر جاندی امام حسین نو ویکھن والیا مصطفیٰ دیاں لوڑیاں ویکھ فاطمہ الزہرا دے سجدے ویکھ حسن مجتبی دیاں دعاواں ویکھ خدیجہ الکبریٰ دیاں وفاواں ویکھ جدے چار چفیرے صبر دیاں ہواواں چلدیاں ہون او کربلا وچ صبر نہ کردا تے کی کردا اصولی گل ہے دوستو جس ماحول وچ بچہ نشو و نما پائے ماحول دا اثر شخصیت تے بڑا گہرا ہوتا ہے جس ماحول وچ شخصیت نو دی تربیت ہوئے اور گہری چھاپ کردار ہوتے ہوندی میدان کربلا وچ جدوں اسی مطالعہ کرنے امام پاک دے کردار دا تے سانو یہ نظر آندا ہے اے شاید کیوں نہ بندا اے فیض گلستان محمد مصطفیٰ دا دیکھو پورے خاندان دی جھلک کربلا دے میدان وچ نظر آ رہی پورے خاندان دی جھلک پہلی جھلک عرض کر امام حسین دے نانا جان محمد مصطفیٰ میرے امام دا نانا امام علی مقام دے نانا جان محمد الرسول اللہ جنہاں دی زبان مقدس امام حسین نے بچپن میں چوسی سی روایات پہ جاؤں ہے جب نبی پاک نو خبر ملی کہ خدا نے گلشن فاطمہ نو ہریاں کیتا ہے تے اللہ نے لاڈلی بیٹی نو لخت جگر عطا کیتا ہے تے رحمت للعالمین تشریف لے آئے تے امام علی مقام نو آغوش نبوت میں چکیا امام نو چک کے سینے دے نال لایا تے روایات پہ جاؤں ہے دعا جہانہ دے والی نے امام علی مقام دی گردن چومیا اتے گردن چومن دے بعد رحمت للعالمین نے زبان نبوت کٹ کے فرمایا پترا دنیا گڑتیاں دیندی ہے کوئی شہد دی گڑتی دیندا ہے کوئی شہد دی گڑتی دیندا ہے تے کوئی دودھ دی گڑتی دیندا ہے تے کوئی گڑ دی گڑتی دیندا ہے تے دورے حاضر وچ ہمدرد والے دوائی کٹ ماری جے دا نام ہی رکھیا گٹھی تے بیماریاں وچ چلیا منڈا تے اینو گڑتی دو دوائی دی ساری زندگی دوائیاں ہی پیندا رہے تے گڑتیاں کوئی شہد دی گڑتی کوئی دودھ دی گڑتی کوئی ہمدرد دی گٹھی قربان جاواں حسین دے مقدر تو حسین علی مقام نو گڑتی دیتی محمد الرسول اللہ نے تے شہد نہیں دیتا تے دودھ نہیں دیتا روایات وچ آوندا نبوت دی زبان کٹ کے حسین دی ننھی زبان تے رکھ دیتی حضور نے زبان لا کے فرمایا چوس لے پترا نبوت دا فیض چوس لے زبان نبوت چوس لے نبوت دی گڑتی لے لے پترا کل میدان کربلا وچ پیاس کو پرچہ دینا ہی اج رج کے کوثر و تسلیم دے مزے لٹ لے میری زبان دی وقت ہوئے گی کربلا وچ تو ثابت قدم رہے گا
شخصیت و کردار تے ماحول کا بڑا اثر ہوتا ہے، خاندان کا اثر ہوتا ہے. اور اسی کربلا دے میدان وچ امام حسین وچ سارے ہی رنگ سانو نظر آ رہے ہیں، نبوت کا رنگ بھی، نانی دیاں وفاواں بھی، ماں دے سجدے بھی، حیدر کرار دی شجاعت بھی، سارے خاندان میں جڑیاں خوبیاں سن اللہ نے کٹھیاں کر کے فاطمہ دے لال وچ پیدا فرما دیتی. لو دیکھو حضور دا عکس میدان کربلا وچ، نبی پاک دا کردار روایات وچ آندا ہے. مکے دے کافر کٹھے ہو کے حضور کو لائے، میرے امام دے نانا جان رسول کریم حضور کو مکے دے کافر آئے، انہاں کہ یا محمد صلی اللہ علیہ وسلم، اے جڑا بتاں دے خلاف واز کردے ہو تے توحید دی گلاں کردے ہو، خدا را اے نہ کریا کر. اسی تہاڈے کول تاں آئے ہیں، خالی نہیں پیشکش لے کے آئے. ایک کافر نے آخیا یا محمد جے سونے چاندی دی ضرورت ہے اسی پورے مکے دا سونا کٹھا کر کے اتے چاندی کٹھی کر کے تے جواہرات کٹھے کر کے تہاڈیاں قدماں وچ لے آ کے سٹ دینے آ. سونا لینا جے سونا لے لو، چاندی لینی جے چاندی لے لو، ہیرے تے جواہرات لے لو، اسی دولت دین واسطے تیار ہاں، خدا دے واسطے ساڈے بتاں دے خلاف واز نہ کریا. سیاسی رشوت، مکے دیا کافراں نے آمنہ دے لال نو سیاسی رشوت پیش کی تھی. سیاسی رشوت اچھی طرح سمجھتے ہونے کا مفہوم کی کہ جس ماحول اسی جا رہے ہیں اے ماحول ہی سیاسی رشوت آندا ہے. حضور سیاسی رشوت پیش ہوئی. ایک کافر نے آخیا سونا چاندی لے لو، دوجا ایک عرب کا سردار بولیا یا محمد جے پیسے دی لوڑ ہے اسی پورے مکے دی کرنسی کٹھی کر کے تہاڈیاں قدماں وچ سٹن واسطے تیار ہاں، خدا را پیسہ لے لو، سونا لے لو، چاندی لے لو، کرنسی لے لو، مال لے لو، دولت لے لو، پر لات و منات نو جھوٹیاں نہ آکھو. ایک اور کافر بولیا، انہوں نے کہا یا محمد گزارش ہے تسی پیدائشی یتیم، پیدا ہوندیاں ابا جی فوت ہو گئے، تسی بڑے دنیا چ ٹھوکرا کھا دی، یتیمی دی زندگی گزاری ہے تے غربت ویکھی تساں. اگر تانوں سرداری چاہیے لیڈرشپ سرداری، یا محمد اسی وعدہ کرنے ہاں اسی تانوں متفقہ طور تے سارے مکے دا سردار تسلیم کر شرط ہے ساڈے بتاں دے خلاف تقریر نہ کر. روایت میں چاہتا ہے ایک کور ذوق، ایک تنگ نظر کافر، آپ نے اپنے سوچ کی گل ہوتی ہے نا، ایک غلیظ کافر نے اتوں تک آخیا یا محمد تسی غیر شادی شدہ ہو، اگر عورت دی ضرورت ہے اسی حسینہ عرب تہاڈیاں قدماں وچ آ کے سٹ دیں. اپنی سوچ سی نا او دا ذہن غلیظ سی، اونے گل بھی غلیظ کی تھی. عورت لے لو، دولت لے لو، مال لے لو، سونا لے لو، چاندی لے لو، مکے دی سرداری لے لو، گل لکھ کے کہ لات تے منات نو جھوٹیاں کہنا چھڈ دے. ایمان نال دسو اے جڑی پیشکش حضور نو ہوئی جے اج کل دا پاکستان دا ساڈا کو اسمبلی دا ممبر ہوندا اے وکن والے جڑے ہارس ٹریڈنگ وچ جڑے وکدے نے 2-2 کروڑ دا وکدا ممبر، ایمان اے پیشکش نو کوئی مس آندا گولڈن چانس جی لاٹری نکلن لگی، لاٹری وک جاندا. صدقے جاواں حسین دے نانے دی شان تو سنو جڑا حضور نے جواب دیتا مورخ اسلام حفیظ نے شاہنامے وچ لکھیا ہے. شاہنامہ اسلام وچ حفیظ جلندری لکھتے نے حضور دا جواب. حضور نے فرمایا جفا و جور کی آندھی چلے طوفان آ جائیں، مٹانے کو میرے شداد اور حامان آ جائیں، میرے پیروں تلے روئے زمین کا مال و سر رکھے دے، میرے ہاتھوں پہ لا کر چاند سورج بھی اگر رکھ دے، پر خدا کے حکم سے میں باز ہرگز رہ نہیں سکتا، یہ بت جھوٹے ہیں میں جھوٹوں کو سچا کہہ نہیں سکتا.
صدقے یا رسول اللہ، صدقے یا رسول اللہ، حضور تہاڈی استقامت نو سلام، سرکار تہاڈے فقر نو سلام، الفقر فقری، یا رسول اللہ تیرے فقر نو سلام، تیری فقیری نو سلام۔ اور میرا سلام عقیدت ہو اس گھرانے کو، میرا سلام عقیدت ہو اس گھرانے، میرا سلام عقیدت ہو اس گھرانے، میرا سلام عقیدت ہو اس گھرانے کو، حسین پال کے جس نے دیا زمانے۔ حضور نے فرمایا مکے دے سرداروں، ساری خدائی ایک طرف، دنیا دے خزانے ایک طرف، سورج چند ستارے ایک طرف، کائنات دی دولت ایک طرف، میں ہن بھی ڈنکے دی چوٹ کرنا تواڈے پتھر دے صنم جھوٹے نے، سچا محمد دا پروردگار ہے۔ سن ایسی نانا صدقے جاواں کربلا دے شہید نانے نے زبان چ سائی سی نا، او نانے دی تاثیر آ گئی امام وچ، اے ہوئی رنگ، اے ہوئی ماحول، اے ہوئی صورت پیدا ہوئی۔ عامل مدینہ نے بلایا، عامل مدینہ ولید، مدینے دا ڈی سی تے گورنر تے عامل، مدینے دے عامل نے امام پاک نو بلایا، انہیں آکھیا یا امام میں خادم اہل بیت دا، میں غلام ہاں لیکن کی کراں مجبور ہاں، مینوں اتوں آرڈر آیا ہے، اتوں آرڈر آیا ہے، مینوں اتوں حکومت دا آرڈر آیا ہے۔ سرکار یزید صاحب کہہ رہے نے، یزید صاحب کہہ رہے نے کہ امام حسین کو مدینے وچ سب تو پہلے یزید دے حق وچ حسین کو بیعت لئی۔ حضور گزارش ہے، میں حکم دا غلام ہاں، سرکار گستاخی معاف، یزید صاحب دا آرڈر ہے کہ میں سرکار تعمیل واسطے تانوں بلایا۔ امام پاک نے فرمایا ڈی سی صاحب مینوں کچھ سوچن دی مہلت نہیں دتی جاندی، میں کچھ نتائج عواقب تے غور کرنا۔ ڈی سی صاحب نے آکھیا تے گورنر نے آکھیا جناب سوچ لو، میں تانوں وقت دینا وا حضور، سوچ لو، سوچ کے فیصلہ کرو۔ امام علی مقام نو دوبارہ بلایا گیا کہ یا سرکار کی فیصلہ کیتا جے؟ حضور سوچ لیا جے؟ فاطمہ دے لال نے فرمایا ڈی سی صاحب میں سوچ لیا، سوچ لیا تے میں فیصلہ کر چکی ہاں۔ حضور آواز باختہ ہو گیا مدینے دا گورنر تے غیر متوقع جواب سن کے ڈی سی کہندا ہے، عام گورنر کہندا ہے حضور سرکار غور فرماؤ، جذباتیت وچ فیصلہ نہ کرو، سرکار ٹھنڈے دل و دماغ نال سوچو۔ امام پاک نے فرمایا ولید صاحب میں ہر نتیجے تے غور کر کے یہ فیصلہ کر لیا، اور دنیا دی کوئی طاقت مینوں اس فیصلے تو ہٹا نہیں سکتی، میں بیعت نہیں کر رہی۔ حضور وجہ فرمایا بیعت میں نہیں کرنی، یزید میرے معیار تے پورا نہیں اتردا، بادشاہ وقت واسطے، امیر المومنین واسطے تے مسلمانہ دے حاکم واسطے ایک معیار ہے، یزید اس معیار تے پورا نہیں اتردا۔ او معیار کی ہے؟ میرے امام دی روح نے فرمایا معیار میں اپنی آنکھاں نال صدیق اکبر دی صداقت دا زمانہ ویکھیا ہے، میں فاروق اعظم دا عدل ویکھیا ہے، میں عثمان غنی دی حیا ویکھی ہے، میں حیدر کرار دی جرأت و بصالت ویکھی ہے۔ جنہاں آنکھاں نے صدیق دی صداقت ویکھی، فاروق اعظم دی عدالت ویکھی، میں عثمان غنی دی حیا ویکھی، حیدر کرار دی جرأت و بصالت ویکھی، جنہاں اکھاں نے چواں یاراں نوں ویکھیا انہاں نگاہاں وچ یزید جچدا ہی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، حسینیہ، میرے معیار تے پورا نہیں اتردا، یزید میرے معیار تے پورا نہیں اتر۔ فرمایا میں ویکھیا امیر المومنین تے مومناں دا حاکم، امیر المومنین میں اپنی آنکھاں نال ویکھیا صدیق اکبر، نالے امیر المومنین
امیر المومنین بھی ہے تے امام مسجد بھی نے. اے لفظ مظاہر ہو سکتا ہے تھوڑے ذہن تے شاٹ گزرے امام مسجد. یہ 2 رکعت کے امام نکاح خام اللہ دور حاضر دا پڑھیا لکھیا نوجوان کہتا ہے یہ 2 رکعت کے امام نکاح خام اللہ. امام دی روح نے فرمایا صدیق اکبر نالے امیر المومنین نالے امام مسجد. دوستوں میں غلط تو نہیں کہہ رہا؟ 5 وقتہ امام مسجد صدیق اکبر 5 وقت دے امام مسجد. او میں صدقے جاواں اے وجہ امام مسجد جدے پیچھے حیدر کرار نمازاں پڑھدا نظر آ رہا ہے. اے وجہ امام مسجد دا مقتدی حیدر کرار مینوں کہن دے صدیق اکبر اے وجہ امام مسجد جدے پیچھے محمد رسول اللہ نماز پڑھ دے نے. نالے امیر المومنین نالے امام مسجد صدیق فاروق اعظم نالے امیر المومنین نالے امیر المومنین تے نالے امام مسجد. فاروق اعظم امام مسجد تے نالے نکاح. فاروق اعظم پریزیڈنٹ تے امیر المومنین تے ملت اسلامیہ دا سربراہ. سجنا تے حکومت کی ڈی کے اج پہلے نکین کے سٹیٹاں اے کویت اے قطر اے مسقط اے دبئی اے سعودی عربیہ ٹائی ٹوٹ نو فتو باغبان تہے تہے دیا سٹیٹاں تے زمین فروش حاکم. زمین فروش حاکم تے نکیاں نکیاں ریاستاں فاروق اعظم 36 لاکھ مربع میل دا حاکم. عراق دا حاکم شام دا حاکم مدینے دا حاکم ایران دا حاکم. اے جڑی مڈل ایسٹ تے اسلامی جڑے ملک نے نکے نکے عرب ملک اے سارے عرب ملک فاروق اعظم دے صوبے. میں صدقے جاواں اس امیر المومنین تو 36 لاکھ مربع میل دا حاکم تے امام مسجد تے نکاح خان. صدقے جاواں یہو جہا نکاح خان کہ بی بی شار بانو تے امام حسین دا نکاح پڑھایا ہی فاروق اعظم نے. نکاح خان نالے امام مسجد تے نالے نکاح خان. میں تہاڈی زبان اس گل دس کراں جڑی لیٹسٹ لینگویج ہے جڑی ڈکشنری اج کل دی ڈکشنری سے 2 لفظ نے ایک مسٹر ایک ملا. اے 2 لفظ چلدے نے ساڈے معاشرے وچ. جڑا داڑھی رکھ لینے کہندے چھڑو جی فلانا ملا ہو گیا. ملا ازم ایک مسٹر ایک ملا. جڑا جماعت کرائے وہ ملا. جنہیں سنت رسول داڑھی رکھی ملا. روزے رکھن والا ملا. بزرگاں دی آستانے پہ جان والا ملا. تے کھلو کے جڑا مترے وہ مسٹر. او مسٹر تے جڑا اسلام تے تنقید کرے مسٹر دانشور تے احکام اسلامی دا جڑا مذاق اڑے او مسٹر. امام حسین نے فرمایا صدیق اکبر ملا فاروق اعظم ملا. تہاڈی لینگویج دے مطابق میں کہہ رہا جڑی دور حاضر دی ڈکشنری جڑا نکاح پڑھائے ملا جڑا جنازے پڑھائے ملا جڑا جماعتاں کرائے او ملا. فاروق اعظم ملا صدیق اکبر ملا عثمان غنی ملا حیدر کرار ملا تے یزید مسٹر. یزید مسٹر سی. اے مسیتی نہیں سی آندا. اے نمازاں نہیں جماعت کرانی کی اپنی بھی نہیں سی پڑھدا. اے اپنی اے مسٹر سی. تے امام حسین نے فرمایا میری نگاہ وچ ملت اسلامیہ دا سربراہ میں مسٹر نو پسند نہیں کردا جڑا احکام اسلامی دا مذاق اڑائے جڑا شریعت تے کینسی چلائے شریعت تے تصرف کرے تین مستضاعف تصرف کرنے والے مسٹر نو میں پسند نہیں کردا. میری نگاہاں نے صدیق ویکھیا فاروق ویکھیا عثمان ویکھیا علی ویکھیا. جنہاں نگاہاں نے 4 یار ویکھے نے انہاں نگاہاں وچ مسٹر یزید نہیں سجدا. شرابہ پیندا ہے یہ نماز نہیں پڑھتا. میں سوچ لیا ڈی سی صاحب میری گردن بھی اتر جائے گی میں یزید کے ہاتھ وچ ہاتھ نہیں. سنو دوجی گل جڑی حکومتاں دے کچھ طور طریقے ہوندے نے.
پھر ہوندی ہارس ٹریڈنگ، سیاسی رشوت. یزید صاحب نے پھر سیاسی رشوت پیش کی تھی. ڈی سی آخیا جناب گل سرکار سمجھ گیا، تھوڑی بولی سمجھ گیا، تساں بحث نہیں کرنی، سرکار سمجھ آ گئی، ہن دوجی پیشکش تے غور کریو، جذباتی فیصلہ نہ کریو. کہ کی یزید صاحب کہہ رہے نے میں قومی حکومت بنا لینا. قومی حکومت، قومی حکومت، قومی حکومت کا مانا جڑے ہارے ہونے انہوں نے بھی شامل کرنا. پھر سکون ٹھنڈ پی جائے گی، قومی حکومت بن جائے تو ٹھنڈ پی جائے گی. یزید صاحب کہہ رہے ہیں میں قومی حکومت بنا لینا، تہنوں بھی اقتدار وچ شریک کر لینا، تسی بھی اقتدار وچ آ جاؤ، قومی حکومت بنا لینے. قومی حکومت حضور گورنری لے لو، تہنوں گورنر بنا دینے. سرکار یزید صاحب کہہ رہے ہیں جہے صوبے دا گورنر بننا جے، یزید کہندا ہے میں خالی پیپر تے دستخط کر دینا، حضور مدینے دے گورنر بن جاؤ، ایران دے گورنر بن جاؤ، دل کرے شام دے گورنر بن جاؤ، جی چاہے عراق دے گورنر بن جاؤ. سرکار گورنری لے لو، گورنر بن کے تے اگوں پھر کی ہوئے گا؟ پھر اپنے چاچے تایا دے پتر بھرا بھتیجے بھانجے کوئی ایس پی بنا چھڑے ہو، کوئی ڈی سی بنا چھڑے ہو، کوئی تھانے دار بھرتی کرا چھڑے ہو، تے پھر موج ہوندی ہے نا اقتدار وچ آن دی. یزید نے آخیا سرکار گورنری لے لو، گورنری لے لو. سیاسی رشوت پیش کی تھی، سیاسی رشوت. صدقے جاواں فاطمہ دے لال تیری عظمت نو سلام. ایویں تے نہیں دنیا نام بھی لیندی امام حسین دا. سرکار قومی حکومت بنا لینے، گورنری لے لو، گورنری حکومت لے لو، اقتدار وچ ہے. قومی حکومت کا من ہے بھی کلیاں نہیں کھاندے، آؤ رل کے ونڈ کے کھائیے، ونڈ کے کھائیے. سرکار گورنر بن جاؤ، حکومت وچ آ جاؤ. ویکھ لے نانے دا جلوہ دوترے وچ آ گیا، نانے دا جلوہ دوترے وچ آ گیا. نانے نے نبوت کی زبان اسے واسطے چسائی سی، غیرت آ جائے گی، خودی آ جائے گی، انا آ جائے گا تے اپنا پہچاننا. امام نے فرمایا یزید نو لکھ، صدقے جاواں امام دے جواب نو. احمد ندیم قاسمی دے لفظاں وچ امام حسین دا جواب سنو. فرمایا ڈی سی صاحب میرا جواب یزید نو لکھ دو. حالات کے قدموں میں کلندر نہیں گرتا، حالات کے قدموں میں کلندر نہیں گرتا، حالات کے قدموں میں کلندر نہیں گرتا. ٹوٹے بھی ستارہ تو زمین پر نہیں گرتا، ٹوٹے بھی ستارہ تو زمین پر نہیں گرتا. دریا کو سمندر میں گرا کرتے ہیں ہر دم، لیکن کسی دریا میں سمندر نہیں گرتا. او میرا سلام عقیدت ہو اسے گھرانے کو، میرا سلام عقیدت، میرا سلام عقیدت، میرا سلام عقیدت، میرا سلام عقیدت ہو اس ترانے کو، حسین پال کے جس نے دیا زمانے کو. فرمایا ملے مدینہ لکھ دے یزید نو، تو اپنی کرسی کو رکھ، تیرے اقتدار نو دوام نہیں، اے کرسیاں ٹک جانیاں نے، اقتدار مک جانے نے. یزیدا تینو اقتدار مبارک، فاطمہ دے لال نو نانے دا ممبر مبارک. ایویں نانے دی تصیف. ایک گل تاں پہ عرض کرنا، کربلا دا ذکر سننا ہے، دعا کر اللہ تعالیٰ تینوں تقدس نصیب فرمائے. قرآن پاک کر، ماحول پاک کر، گھریلو زندگی پاک کر، اوے اپنی زندگی دی اصلاح کر، نماز پڑھ، نیکی کر، تو خود پاکیزہ بن، اپنے بیوی نو پاکیزگی دی طرف مائل کر، ماحول مقدس کر. او سجنا جدو گلشن ہوئے تے شہد بن گئے، گلشن ہوئے تے شہد بن گئے، خاندان نبوت ہوئے تے حسین بن گئے. تو گھر نو پاک کرے گا، اللہ تیری جھولی وچ حسین دے غلام پیدا فرمائے گا.
سنو حسین پاک دی نانی، میرے امام دی نانی سیدہ خدیجۃ الکبریٰ سلام اللہ علیہا، خاتون مکہ خدیجہ، خاتون مکہ خدیجہ، خاتون اسلام خدیجہ، مکے دی رئیسہ اعظم خدیجہ، کروڑ پتی خدیجہ، جدے مال دا حد بننا ہی کوئی نہیں، جدے اونٹاں دی گنتی شمار ہی کوئی نہیں، ہزاراں غلاماں کنیزاں دی مالک، اونٹاں دیاں ریوڑاں دی مالک، شام دیاں منڈیاں وچ مال دی مالک، او جدا حد حساب ہی کوئی نہیں، کروڑ پتی خدیجہ، ملینر خدیجہ، جدی دولت دا حد و حساب ہی کوئی نہیں۔ روایات بھی آتا ہے خوش نصیب خدیجہ، خوش نصیب خدیجہ، ایڈی بختہ والی خدیجہ جدے ویڑے وچ رحمت للعالمین لاڑا بن کے آیا۔ صدقے جاواں اس برات تو، صدقے جاواں اس جنج تو جڑی جنج دا لاڑا محمد بنیا۔ سراجم منیر آ گیا، طٰہٰ یاسین آ گیا، او واللیل واللیل دیاں کنڈلا والا آ گیا تے زارا بن کے میں صدقے جاواں ویڑے دی سج دھج تو، جس ویڑے وچ حضور دی بارات آئی تے روایت وچ آوندا ہے ام المومنین خدیجہ نے 100 کنیزاں تے 100 غلام، کروڑ پتی خدیجہ 100 کنیزاں تے غلاماں نوں پھلاں دیاں پتیاں پلیٹاں وچ بھر کے تے دروازے تے کھڑا کر دیتا۔ خدیجہ نے آکھیا واللیل دیاں کنڈلاں والے نے آونا ہے، والضحیٰ دے مکھڑے والے نے آونا ہے، او یاسین دے سیرے والے نے آونا ہے، اے غلاموں تے کنیزوں جس لے محمد لاڑا بن کے آئے گا، محمد عربی دا سجا قدم جدوں میری چوکھٹ وچ پائے گا، جدوں لاڑا تواڈے کولوں دی گزرے گا تسی گلاب دیاں پتیاں واللیل تو نچھاور کریو، حضور دیاں زلفاں تے گل پاشی کریو، رحمت للعالمین آئے تے پھلاں دیاں پتیاں نچھاور کیتیاں جا رہی نے۔ حضور دا سجا قدم جدوں ویڑے وچ وڑیا تے خدیجہ نے حکم دیتا کہ پھل سٹن والیو غلامو جاؤ، محمد دے سیرے دا صدقہ تانوں آزاد کیتا۔ حضور آئے، روایت وچ آوندا ہے صحیح خدیجۃ الکبریٰ وچ حضور لاڑے بن کے آئے، سونے چاندی دیاں ٹھیلیاں خدیجۃ الکبریٰ نے سامنے لائیاں سن ویڑے وچ، سونے دیاں ٹھیلیاں لگیاں ہوئی نے، چاندی دے انبار لگے ہوئے نے، غلاماں دیاں قطاراں کھلوتیاں ہوئی نے، کنیزاں غلام دست بستہ کھڑے نے۔ رحمت للعالمین جدوں تشریف لے آئے، ام المومنین نے پہلی گل جڑی کیتی حضور نوں ویکھ کے، او بختہ والی خدیجہ، نصیبہ والی خدیجہ کہ رحمت للعالمین دے حرم وچ داخل ہوئی نے، پہلی گل خدیجہ نے کیتی سونے مکھڑے والیا محبوبہ، اے سونا تے چاندی تے غلاماں دیاں قطاراں، اے مال و مویشی میرے اونٹاں دیاں قطاراں، کروڑاں دی مالکہ، شام دیاں منڈیاں تے میرا قبضہ، مکے دیاں منڈیاں تے میرا قبضہ، میری دولت دا حد بننا کوئی نہیں، میرا سونا چاندی مال مویشی غلہ گودام تے غلام تے کنیزاں، اج تو بعد اے دی میں مالک نہیں سونیا تو مالک ہے۔ ام المؤمنین نے حضور کو عرض کیتا یا محمد سب کچھ تیرا ہے محبوبہ، سب کچھ تیرا ہے۔ حضور مسکرائے، فرمایا کہ خدیجہ کہ رسمن کہہ رہی ہیں کہ ٹھڈوں کہہ رہی ہیں؟ ایک ہوتا ہے نا رسمی جملہ، رسمن بندہ کہتا میں تیرے تو قربان، آندے میں تیرے تو قربان، تے سفر کرنے لگے جو ٹکٹ لینا دا موقع ہے تو ویندا کہانی گڑی نظر وی کرایا تو پیا تے وہ جانے میں تیرے تو قربان، اے رسمن کہہ رہی ہے کہ ٹھڈوں؟ خدیجۃ الکبریٰ نے عرض کی تھی محبوبہ مال دی حیثیت کی ہے جب میں اپنی جند جان تیرے حوالے کر دیتی ہے، تو میری جند جان دا مالک، میری آبرو دا مالک، میری عزت دا مالک، میری طہارت دا مالک، مال دی حیثیت کی ہے محبوبہ ٹھڈوں بھی کہنیاں، اج تو بعد تجارت تیری، بزنس تیری، اونٹ تیرے، غلام تیرے، سونا تیرا، چاندی تیری، محبوبہ میرا جو کچھ ہے میرا نہیں سونیا تیرا۔ سنیا شکر کر اللہ نے تینوں ماں دا عقیدہ عطا فرمایا، ساری روحانی ماں نے کیا سی کملی والیا تو مالک ہے، تے سنی بھی کہندا ہے کملی والیا میری جند جان دا تو مالک ہے۔ میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب،
یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، محبوبہ تو مالک ہے۔ اچھا خدا جا میں جیویں چاہاں تصرف کروں، جیویں چاہاں بزنس کراں تے جیویں چاہاں میں سلوک کراں انہاں نال، ہاں یا محمد میں کہہ جے دیتا ہے تسی مالک ہو۔ سنو حضور نے مسکرا کے پہلی گل کی تھی، فرمایا غلاموں تے کنیزو، دست بستہ ہاتھ بن کے سینکڑے غلام کھلوتے ہیں، او غلاموں تے کنیزو تانوں مل دے کے خدا جا نے خریدے ہے، سر خرید و مملوک ہو، تسے وکے ہوئے ہو، خدا جا تہاڈی مالک سی، اج تو بعد خدا جا تہاڈی مالک نہیں رہی، اج تو بعد میں تہاڈا مالک ہاں۔ غلام آکھیا ہاں محبوب تسی ساڈے مالک، مالک بدل دے ہی رہندے نے، اسی منڈیاں دا وکاؤ مال ہورے کنے مالک ویکھے نے، مالک بدل دے جدوں وکنے آ مالک نواں آ جاندا ہے، مالک بدل دے آئے تے جدوں نواں مالک آئے، نویں قانون، نویں ذمہ داریاں، نویں عہدے، نویاں ذمہ داریاں، نویاں ڈیوٹیاں، مالک دا اپنا اپنا انداز ہوندا ہے۔ غلامہ سمجھیا ہے نواں مالک ہن ڈیوٹیاں تقسیم کرے گا، تو اونٹاں نوں پانی پلانا ہے، تو اونٹاں نوں چارہ دینا ہے، تو فلانا کام کرنا ہے، تو فلانا کام کرنا ہے، یہ کوئی ذمہ داریاں تقسیم کرے گا۔ غلام ہمتن گوش حضور دی گل پہ سن دے، ہاں محبوب تو ساڈا مالک ہے۔ حکم سرکار رحمت للعالمین نے فرمایا میں مالک ہاں، اج تو میں مالک ہاں، میرا ہن حکم سنو۔ خدا جا نے مال دے کے خریدیا سی، میرا حکم ہے وے جاؤ تانوں سب نوں اللہ دے رستے وچ آزاد کیتا، جاؤ غلاموں آزاد، جاؤ غلاموں آزاد کیتا، او پترو ماما دی آغوش وچ چلے جاؤ، ویرو بہنا کول چلے جاؤ، میں مال نہیں لیندا، سونا چاندی نہیں لیندا، تانوں اللہ دے رستے وچ آزاد کیتا، جاؤ تانوں جشن آزادی مبارک۔ غلاماں دی آنکھاں چوں عقیدت دے آنسو نکلے، اس صدقے جائیے نویں آقا تو، ایہو جہا آقا تے اساں ویکھیا ہی کوئی نہیں سی۔ محمد دی شادی تے غلاماں دی آزادی، غلام آزاد ہو گئے، فرمایا جاؤ تے تشکر آمیز نگاہاں نال حضور نوں ویکھدے نے، او غلاماں تیرے گھر دی خیر، غلاماں شالا ساڈیاں زندگیاں اس آقا نوں لگ جان، آزادیاں دین والا آقا۔ غلام جس لے ٹرے نا، حضور نے آکھیا ایک حکم میرا جاندیاں سن جاؤ، آقا تساں جسم آزاد کر کے ساڈیاں روحاں نوں غلام بنا لیا ہے، ایک حکم ہے آقا، حکم کی فرمایا مکے دیاں گلیاں وچ بکھر جاؤ تے منادیاں کر دو، شور کر دو، دروازے کھڑکا کے دستک دے دے کے اعلان کر دو، مکے دیو یتیموں بیواؤں غلاموں، او مکے دیو حاجت مندوں آ جاؤ، محمد دا باب کرم کھل گیا جے، بیوہ عورتوں آ جاؤ، یتیموں آ جاؤ، مسکینوں آ جاؤ، حاجت مندوں آ جاؤ، محمد دا باب کرم کھلیا ہے، اعلان ہو گیا، مکے وچ منادی ہو گئی، بیوہ عورتاں دوڑیاں آ رہی نے، یتیم بچے حضور دے دروازے تے آ رہے نے، حاجت مند تے غریب آ رہے نے، جڑا اونٹ منگدا ہے کملی والا اونٹ دئی جا رہا ہے، جڑا سونا منگدا ہے حضور سونا دئی جا رہے نے، جڑا مال منگدا ہے حضور مال دئی جاندے نے۔ رحمت للعالمین دا باب کرم کھل گیا، لوٹی پہ گئی، کرماں دی لوٹی پہ گئی، رحمت دی لوٹی پہ گئی، مکے دیاں یتیماں غریباں دا گھر بھر چھڑیا، خدیجہ دا مال ختم، اونٹ ختم، مویشی ختم، غلام ختم، سامان تجارت ختم۔ روایت وچ آوندا ہے چند دنوں دے بعد نوبت ایتھے تک آئی، زمین تے تھوڑی وچھی ہے، ایک پاسے ام المومنین لیٹیاں نے، دوجے پاسے دوواں جہاناں دا والی لیٹیا ہے، نہ غلام رہے، نہ کنیزاں رہیاں، نہ سونا رہا، نہ چاندی رہی، سب کچھ راہ خدا وچ تقسیم کر دیتا۔ روایت وچ آوندا ہے ایک دن حضور نے فرمایا خدیجہ میں تیری تجارت کا چھڑے ہی کھ نہیں، اونٹ ختم، غلام آزاد، سونا چاندی ختم، فاقیاں تے نوبت آ گئی، پتھر میں بھی بننا، پتھر تو بھی بن نہیں، زمین تے میں سونا، زمین تے تو سونی، خدیجہ اس حالت وچ میرے تے ناراض تے نہیں، تینوں تو میرے تے شکوا تو نہیں؟ صدقے جاواں ام المومنین نے عرض کیتی سونیا محبوبہ اے جنہ مال ونڈیا ہی نا، اے نالوں 10 گنا زیادہ ہور مال ہوندا، رب دی قسم تیری زلف دے وال دے برابر نہیں ہو سکدا۔ جاؤ یا رسول اللہ میرا مال تیری زلف کو قربان، میری دولت قربان، میرا سب کچھ قربان، محبوبہ جے تو سلامت ہے تو خدا جا سلامت ہے۔ اے نانی میرے حسین،
تے میرے امام دا نانا سخیاں دا کرانا تے سخیاں دا ٹپر ویکھ پھر او سخی پروردہ سخی جدوں کربلا وچ آیا تے روح حسین نے آکھیا میرے نانے دا اثر تے نانی دا اثر روح حسین نے پکار کے آکھیا نانی جی تسا اف نہیں کیتی تسا مال قربان کیتا تسا دولت قربان کیتی اونٹ قربان کیتے تسا غلام آزاد کیتے یا رسول اللہ نانا جی تسا سخاوت کر دیتی میں تہاڈیاں لوریاں نال کلم پڑھن والا تسا مال قربان کیتا میں جان قربان پیا کرنا تسا غلام آزاد کی میں علی اکبر قربان کر لو علی اصغر قربان کر لو اولا محمد قربان کر لو تو سا مال تقسیم کیتا میں اسلام تو اپنا خاندان تقسیم کر دیتا ہے اے بے تربیت دا اثر تے ماں میرے امام دی ماں کائنات دیا عزتاں تے چٹیاں پگاں تے چٹیاں داڑیاں فاطمہ تیری قبر دی مٹی تو قربان میرے امام دی مقدس ماں فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ جنہاں دا عرص مقدس ہویا ہے فرید الدین گنج شکر جدوں دعا مانگدے نے نا تے آندے نے یا اللہ میری ماں دی قبر نوں نور اللہ نور فرما یا اللہ میری ماں دی قبر تے انوار و تجلیات دی بارش فرما ایک دن ایک مرید نے عرض کی تھی یا حضرت ہر وقت ماں نوں دعاواں دیندے ہو ماں لئی دعاواں حضور تسی اما حضور تو بڑا یاد رکھ دیو بابا صاحب دی آنکھاں چوں آنسو نکل آیا فرید الدین گنج شکر نے فرمایا پترو ماں نو کیوں نہ یاد کراں میں وہ خوش قسمت ہاں میری ماں تہجد گزار سی میری ماں تہجد گزار قرآن خواں قرآن دی حافظہ تہجداں پڑھن والی سرگی ویلے اٹھ کے سحری ویلے اٹھ کے نور پیر ویلے اٹھ کے بابا فرید الدین گنج شکر دی ماں سرگی ویلے اٹھ کے وضو کر کے تہجداں پڑھ دیئے تہجد پڑھ کے اتے فجر دی نماز پڑھ کے اپنے پتر نو چولی وچ چک کے بختاں والی ماں دودھ پلاندی ہے بابا صاحب نے فرمایا اج مینوں اللہ نے ولیاں دا سردار بنایا تے مقام قطبیت عطا کیتا ہے اے میرا کمال نہیں میری ماں دے دودھ دا نتیجہ ہے اے بے تربیت تو دنیا والے کہندے نے جی ماں دی آغوش بچے واسطے پہلا مدرسہ ہے ماں دی آغوش بچے واسطے پہلا مدرسہ ہے دعا دا سجنا کربلا دے شہیداں دے خون دی طہارت دا صدقہ تے فاطمہ تو زہرا دے مقدس خاندان دا صدقہ ساڈیاں ماواں تے بہناں نو اللہ تعالی عزتاں نصیب فرمائے بے ادب ماں علامہ اقبال شاعر مشرق حکیم الامت اقبال فرماتے ہیں بے ادب ماں با ادب اولاد جن سکتی نہیں بے ادب ماں با ادب اولاد جن سکتی نہیں بے ادب ماں با ادبی اولاد جن سکتی نہیں مادن سر مادن اولاد جن سکتی نہیں بابا صاحب کہنے میرے ولایت ملی ہے میری ماں دے قرآن پڑھن دا صدقہ قرآن خوانی دا صدقہ تسی بھی آپ کو جمیل صاحب اسی ہن کریے کی زمانہ آ گیا نواں تسی آ جو گلاں سنان دے ایک منڈے دی ماں ہوئی نا راس ماں نے آخیا پترا جے تو میری گل نہ منی نا تے میں تینوں 32 دھاراں نہیں بخشنیاں پرانیاں ماواں کہندیاں ہوندیاں سی پتر میں 32 دھاراں نہیں بخشنیاں تے ماڈرن منڈے نوں ماں نے روک پایا میں تینوں 32 دھاراں نہیں بخشنیاں تے منڈا کہندا ممی ایڈا روک نہ پا میں تیری ایک دھار نہیں پیتی میں تے ڈبے دا دودھ پیتا ہے میں تے ریڈ کاؤ پیتا ہے اور سجنا تربیت ماحول پاک کر ویخ کر بلا وچ سارا تربیت دا اثر نانے دا فیض کر بلا وچ آ گیا ماں دے سجدے کر صدقے جاواں امام پاک تیری مقدس ماں تو حکیم الامت اقبال دی زبانی علامہ فرماندے نے میرے امام دی ماں اقبال فرماندے نے آیا تبی پر بردائے خیر الورا محمد مصطفیٰ دی پروردہ فاطمہ
کبھی پر بردائے خیر الورا آسیا گردان و لبی قرآن سرا۔ اقبال کہنے نے حسین تیری ماں تو صدقے جانا ایک ہاتھ نال چکی چلا رہی ہے، زبان نال قرآن دی تلاوت کر رہی ہے، اور چکی چلا رہی ہے قرآن دی تلاوت تے چولی وچ حسین چکے گود وچ شہید کربلا تے دستے مبارک چکی دے کوڑ ہوتے تے زبان تو قرآن دی تلاوت، اکھاں وچوں خوف خدا دے آنسو۔ ایمان نہ دس او آٹا جہدے وچ خوف خدا دے ہنجو رل جان تے قرآن رل جائے، اس آٹے دی کچی روٹی کھا کے حسین کربلا وچ صبر نہ کردا تے کی کردا؟ میرا سلام عقیدت ہوئے اسی گھرانے، میرا سلام عقیدت ہوئے اسی گھرانے کو، میرا سلام عقیدت ہوئے اسی گھرانے، میرا سلام عقیدت ہو اس گھرانے کو، حسین پال کے جس نے دیا زمانے کو۔ فاطمہ تو زہرا سجدہ گزار میرے دوست خاندانی خاندان نبوت دا نچوڑ میدان کربلا وچ آیا، ماں سجدے کر دی ہے تے سجدہ ہے وہ جی روایت وچ آوندا عشاء پڑھ کے ایک دن دل وچ آیا رب دی بارگاہ وچ لمبا سجدہ کراں، سیدہ فاطمہ سجدہ کیتا، ادھی رات بیت گئی فاطمہ دا سجدہ ہی نہیں مکیا۔ سبحان ربی الاعلیٰ، سبحان ربی الاعلیٰ۔ حسین دی ماں خدا دی تسبیح تے تسبیح کرتی چلی جا رہی ہے، تہائی رات بیت گئی سجدے وچ سر، حتیٰ کہ فجر دی اذان مؤذن دی آواز آئی اللہ اکبر، سن کے میرے حسین دی امی نے سر چکیا، آسمان ول منہ کر کے حسین دی امی کہندیاں نے مولا راتاں بڑیاں نکیاں نکیاں بنائیاں نہیں، کوئی اجئی لمبی رات بنا دے تیری فاطمہ رج کے تیرا سجدہ تے ادا کر لوے۔ ویلا پھر ماں دا اثر آیا کربلا وچ، کربلا وچ تاثیر ماں دی آ گئی۔ او ماں جڑی ساری ساری رات سجدے کر دیے تے ربا لما سجدہ دل کردا رج کے سجدے کراں۔ میدان کربلا وچ زیر خنجر جدو امام نے سجدہ کیتا، حسین علی مقام سجدہ کر کے روح حسین بولی میری امی فاطمہ تسی لمیاں سجدیاں دی آرزو رکھ دیاں سو، میری عبادت گزار ماں آرزو تساں کیتی سی کربلا وچ سجدہ حسین کر کے جا رہے ہیں۔ ماحول پاکیزہ کرو۔